کرا کہ اوے میں حضرت عمر رضی اللہ عنہ جوانی دی عالم دے اندر اجے مسلمان نہیں ہوئے، شام دے سفر تے نکلے، راہ بھول جاندے نے، جدو راہ بھولے تے قافلہ اگے چلا گیا، یہ مسجد مقدس ہے نا، کاندھ دے نال ٹاس نہ لا کے تے بہ گئے۔ ایک آن والا آیا، آن والا آ کے سامنے کھو کے نا آکھن لگا تسی عمر بن خطاب ہو؟ حیران ہو گئے رضی اللہ عنہ، آندے مینو یہ نہ جانو نہ سیانو، شام دا علاقہ دور دراز دا، یہ نے کیڑی گل کر دیتی؟ کہنے لگے ہاں اہے تھے بیٹھے دے، اہے میرا قافلہ بھول گیا تے اگر ویکھیا ہی قافلے دا کو پتہ ہی تے دس۔ کہنے لگے اجی ہونی قافلہ لنگیا میں تانوں اوتھے پہنچا دینا، آؤ تانوں میں کھانا کھلاواں۔ نال چلے گئے، کھانا کھاتا، کھانا کھا لیا، ایک ورقہ لے کے آیا، ورقہ سامنے کر دیتا، اہے اندے اتے سین کر دیو، جدو تواڈے کول حکومت آئی تے آ علاقہ مینوں دے دیو گے، اے علاقہ مینوں دے دیو گے۔ حضرت عمر رضی اللہ عنہ آکھن لگے کہ یار میرے ابو جی مینوں اٹھ چراون دا ول نہیں آندا تے مینوں شام نو سزا دیندے نے پتر اٹھ دے چنگی طرح رجا کے لیاویا کر، تے مینوں تو اٹھ چراون دا ول نہیں آندا، تو آنے علاقہ فتح ہو جائے گا، ایویں مذاق نہ کر۔ تے کہن لگا جی مذاق دے وچ ہی تسی سین کر دیو، ہاں جے بن گیا تے ٹھیک ہے، نہ بنے پھر بھی ٹھیک ہے، میں تسی سین کر دو۔ حضرت عمر رضی اللہ عنہ فرماتے میں سین کر دوں۔ پھر وقت آیا قافلے نال ملا دیتا، پھر وقت آیا شام دا علاقہ فتح ہویا، مسجد مقدس دے یہ جننے بھی عیسائی و یہودی سارے بیٹھے سن، انہاں کہا جناب اسی چابیاں دے دیا گے، جدو امیر المومنین خود آمن گے، اور کیوں اس واسطے تورات و انجیل دے اندر یہ بات لکھی سی ماسالہم فی التورات و ماسالہم فی الانجیل، اور یہ نبی دے صحابہ دیا مسالات قرآن دے اندر موجود نے، تورات و انجیل دے اندر موجود سن، اور انہوں نے کیا چابیاں دے دیا گے۔ امیر المومنین چلے گئے، زید رضی اللہ عنہ اسلم غلام دے بیٹے نال نے جدو مقدس مسجد دے اندر پہنچے، یہودی عیسائی پادری سارے بیٹھے ہوئے نے، اینج کتابہ کھول کے امیر المومنین پیدل چل رہے نے، غلام گھوڑے تے سوار ہے، تے لوگ بڑے گھوڑے تے امیر المومنین ہون گے نہیں، تے یہودوں نے سارا کہن لگے اے ساڑیاں کتاباں چ لکھیا کہ جدوں چابیاں لین واسطے آمن گے غلام گھوڑے تے سوار ہوئے گا، امیر المومنین پیدل چل رہا ہو۔ حالانکہ راستے دے اندر واری امیر المومنین دی ٹرن دی آ گئی، غلام منتا کردا ہے جناب گھوڑے تے بیٹھ جاؤ، کہن لگے کہ میں انصاف دا دامن نہیں چھڑنا، انصاف دا دامن نہیں چھڑیا، لیکن وہ تورات و انجیل دے مطابق ثابت ہو گیا 17 دن اوتھے رہ، 17ویں دن یا 16ویں دن اینج مسجد مقدس دی کاندھ نال ٹاس نال آ کے بیٹھے نے، ایو پھر بابا آ گیا، اینج کر کے اکھاں دے کوئے اُتانو کر کے قریب ہویا سامنے، کہن لگا تسی عمر بن خطاب ہو کہ رضی اللہ عنہ؟ جی ہے، اہے آ ورکا جے دے اتے سین کیتے سا جے علاقہ دے دیو، آؤ ورکا جے علاقہ دے دیو۔ ویکھ کے حیران ہو گئے، کہن لگے بابا یہ تینوں کیویں پتا سی؟ کہن لگا جناب ماسالہم فی التورات والانجیل، یہ تواڈے تذکرے تے رب رحمان نے ایک تورات و انجیل دے اندر کر چھڈے نے، تسی بادشاہ جے رب نے تذکرے پہلو کر چھڈے نے، اللہ اکبر۔ اور پھر جدوں یہ گل کیتی تے کہن لگے میں ذرا اپنی کابینہ نال مشورہ کر لا، کابینہ کو پوچھیا، کہن لگے جی وعدہ کیتا ہے تے پورا کر دیو۔ جدوں کیا کہ بابا چل پھر تیرے حق وچ فیصلہ ہو گیا، تیرے حق وچ فیصلہ ہو گیا، کہن لگا کہ
امیر المومنین جی مینو مسلمان کر لو اور یہ سارا علاقہ جڑا مینو پہ دیندے ہو یہ مسلمانوں دے واسطے میں وقف کر دیتا ہے کیوں اس واسطے تواڈے انصاف تے عدل نو ویکھ کے کیونکہ تورات و انجیل دے اندر تواڈی خوبی عدل تے انصاف نقل کیتی گئی ہے۔ اس واسطے میرے بھائی حضرت عمر رضی اللہ عنہ کوئی عام شخصیت ہے تے دعاواں دو کیتیاں سی اللہم ارزقنی شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد رسولک۔ اللہ سونیا میریاں دو ہی دعاواں نے کیڑیاں دو؟ اللہ شہادت دی موت دے دے اپنے نبی دے شہر اندر دے دے۔ صحابہ بڑے حیران ہوندے آندے 22.5 لاکھ مربع میل تے حکومت کفر دا نیڑے نیڑے نا نشان کو نہیں، شہادت مدینے دے اندر اور پھر پیغمبر دے شہر اندر نالے شہادت، دو کم ممکن نہیں۔ حضرت عمر فرماندے سن یار میرے دل دی تمنا ہو سکتا ہے رب عطا کر دے۔ نماز سویر دی پڑھاؤ لگے نے ذرا آخری جملے، نماز سویر دی پڑھاؤ لگے نے اور ادو امیر المومنین جماعتاں کرا دے سن۔ میں شروع سے ذکر کیتا ہے حضرت عمر رضی اللہ عنہ اونا دا ایمان اور اونا دا جناب اسلام اور اونا دا اسلام نال محبت جدو اسلام قبول کیتا ہے ادو بھی نماز وال اور جدو دنیا تو کہنے ادو بھی جماعت کروا رہا سن۔ اللہ اکبر۔ اے ابو لولو مجوسی ایران دا رہن والا مغیرہ بن شعبہ دا غلام اے ممبر دے اولے چھپے آسی، ممبر دے اولے چھپے آسی۔ اے جناب اجے صفا سیدھیاں کیتیاں نے سویر دی جماعت کراؤن لگے نے تے اے اتھوں نکلے اللہ اکبر جے آکھی ہے الحمدللہ شروع کیتی ہے اونے چیرو اتھوں نکلے ہے 6 یکے بعد دیگرے نے وار کیتے نے اور ایک وار جڑا ہے ناف تو تھلے لگے تھلے ڈگ پہنے لیکن پھر بھی عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ پیچھے کھڑے سن انہاں نو جلدی نال مسلے تے کیتے آکھیا جماعت مکمل کرا دیو پھر میرے نال ویکھ لیا تے جو کچھ ہوندا ہے اور جماعت نو لازم سمجھے ہے کیونکہ محبوب کائنات بھی دنیا تو جانتے ہوئے ایگا ہی آکھیا سی الزم الصلاۃ او میرے صحابہ نماز نو لازم پکڑے آجے کتے نماز تو انو ضائع نہ کر دین دی ہوئے اور انہاں دا صحابی بھی آخری وقت مسلے تے لیٹے ہوئے نے عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ جماعت مکمل کروا رہا ہے۔ 26 ذوالحج نو ایک خنجر لگے نے پھر جدوں لے جایا گیا تے پتہ کیتا بھی کنے خنجر لائے کہنے لگی ابو لولو نے فیروز ہوندا لقب سی انہیں تے فرمایا الحمدللہ کسے مسلمان دے ہتھوں تے نہیں لگے فز تو ورب الکعبہ خدا دی قسم عمر کامیاب ہو گیا ہے۔ اور اے جدوں میں بات چونکہ ٹائم تنگی ادامہ دا اظہار میں بات نو ختم کرا کہ حضرت عمر رضی اللہ عنہ انج کی تھا اپنے بیٹے نو کلیا اماں جی کولو اجازت لو اماں جی نے اجازت دے دی تھی کہ میں اپنے واسطے جگہ رکھی سی لیکن اپنے بیٹے نو اجازت دے دینی ہاں تے جدوں اجازت مل گئی اور یکم محرم الحرام نو دنیا تو رخصت ہو گئے ہفتے دا دن سی انا للہ و انا الیہ راجعون اللہ سمجھن دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔